ساو دے کلی یو سڑے واغا پا ہندوستان کی دے یو ہندو ڈاکٹر سر پخوانا جی کم دے ناغا تعلق والدی پا ہندوستان کی ہو نو دے ارز ورغلے دے آغا ہندو تو ہوئی جرستا دا نوکر چی دے خس سڑے دے خوچی مسلمان ہوئی آغا دا خندان نشین شوئے دے آور تیرے کہ ولی خان دے ما تا خبر ہوگا خبر ہے استاد راتوں نے مخ کی آغا ما تا داویل جا مرگرے دے خس سڑے دے خوچی ہندو ہے وے سنگا وے راتے ہوئے لے جی سنگا گیرو برید تخرے دی چی گیرو برید دے خرے سنگا من تنہ کے دی چی من دے نگئی سنگا دا قرآن نے ہندو تنہ خبر دی چی قرآن نے دا شیئے دا مسلمان جی پا شکل دا مسلمان دے نوستا پا شاہن دی ہندو رے دے دا قرآن نے دے خبر روجی تم خوری دارے ناسی نن روجی میاشتا تم روجی خوری و دام رازی دلتی روجی خوری دین دا اسلام نے دے خبر و تم دے اسلام نے دے خبر بے خدار چی دی ہندو ہے اس دا نن زمانگا مسلمانان دی سیحت ترسیدلی دی آگا دا قرآن نس خبر دی دا قرآن دا عزمت نس خبر دی دا قرآن دا سپارو نس خبر دی دا قرآن دا ترجمی تفسیر نس خبر دی آر دین خبر ندی دا آغی زمانی دا بنو عباس و دا بنو میز ظالمان بادشاہان سر دا غٹ غٹ ظلمون سرا دا قرآن خدمت گو عبد الملک پا قرآن مانی جکم دے دا رکو گانی او آیاتو نجوڑ کر زور زیر پیخ چکم دے عبد الملک پا حکم مانی حجاج ہو حجاج نہ رہ کرے عبد الملک پا حکم یہ کرے عبد الملک پا بنو میں کی دیر کارون کردی دیر فتوحات کردی او خا کارون ہم دیر کردی بدیم کردی دی خو خیم دیر کردی دی یو خبر پا آگے خلقوں کی موجود ہوا سرا دا زر او دا لک او دا کروڑ ظلمون سرا غیرت پا ہوئی کی موجود ہو غیرت اسلامی دا پا آگے خلقوں کی موجود ہو کدا بنو عباسو کدا بنو میو گڑ گڑ ظلم نے کڑی دی حد نشترے دکھا چیو سڑا ایک لاکھ و بیس ہزار ملالی قارین قلقے مرقات کی حجاج ابن صبح ایک لاکھ بیس ہزار کسان سب پاکپل تربانی مسلمانان وجلی دی بس وہ ادب بارک چاہ خبر کردی ستے وجلی دی او سبیر وجلی تڑلی شوی لیکن سرد دی دمر ظلمون سرور پاکی پا قرآن منی و دا اللہ پا نم منی و دا رسول پا نم منی غیرت موجودو غیرت ننگ پکی ہو